ایک نماز سے 20 انعام. توجہ کیجئے گا, اللہ تیرے عمل دی قدر کر لگے نے. اپنے آپ نو معمولی نہ سمجھی, اللہ تیرے عمل دی قدر کر دینے. کیا میں قدر کر دینے؟ نبی پاک اسلام نے فرمایا ہے, صحیح مسلم دی حدیث پاک ہے, پہلا انعام بندہ گھر بیٹھا ہے نا, گھر بیٹھا ہے, ادھر مؤذن نے اذان کیا چڑھی ہے, اذان مؤذن دے رہا وے, تے نبی پاک اسلام فرماندے نے اے مگر مؤذن دی اذان دا جواب دے جایا وے. جدو حی علی الصلاۃ یل الفلاح مؤذن کہندا ہے اے لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے, ادھر مؤذن لا الہ الا اللہ کہہ کے اذان ختم کردا وے, ادھر اے بھی لا الہ الا اللہ پڑھدا ہے. تے نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک اس بندے واسطے جنت دا داخلہ عطا کر دیندے نے. پہلا انعام اذان سنیے, اذان دا جواب دیتا ہے. ہن دوسرا انعام نبی علیہ السلام فرماندے نے انہیں نیت کی تھی نماز پڑھن جاواں, فقط نیت دی وجہ تو اللہ اس بندے دے عمل دے اندر نیکی لکھ دیندے نے. تیسرا انعام ہن اٹھیا وے کہندا میں تے پڑھنی ہے, بچیاں نو کہنا, گھر والیاں نو کہنا, او گھر والیو میری بچیو بہنو اٹھو نماز پڑھو. تے نبی پاک علیہ السلام فرماندے نے من دل علی خیر فہو کفاعل, اور جس بندے نے کسی نو نیکی دی دعوت دیتی ہے اور نیکی کرنے والا بندہ ہے, جنہ نیکی کرن والے نو اللہ اجر دیندے نے اونا ہی اجر نیکی دی ترغیب دین والے نو دیندے نے. تے چوتھا انعام کی ہے, اے ان بندہ اٹھیا نا وضو کرنا شروع کر چھڑیا ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے جتھے جتھے وضو دا پانی لگ جاوے اللہ اوتھو تو خارجت خطایا ہو من جسد ہے, اے تے جسم چوں گناہ نکلی جاندے نے. پنجواں انعام کی ہے, نبی پاک علیہ السلام فرماندے نے جتھے جتھے وضو دا پانی لگے گا نبی علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا, اللہ اس بندے نو زیور پہنان گے, قیامت والے دن اوتھو تک زیور پہنایا جائے گا. تے چھواں انعام نبی علیہ السلام فرماندے نے, صحیح مسلم دے اندر حدیث پاک موجود ہے, حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے او جس بندے نے سنت دے مطابق وضو کیتا وے, سنت دے مطابق وضو کرن دی وجہ تو غفر لہ ما تقدم من ذنبہ, اللہ پاک اس بندے دے زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے. ہلے نماز نہیں پڑھی, دیکھ اللہ تیری قدر کر رہے نے. ستواں انعام سنیے, اس بندے نے وضو کیتا وے تے وضو تو بعد پڑھدا وے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ. کسی صحیح حدیث انگلی چکنا یا منہ آسمان وال کرنا صحیح حدیث تو ثابت نہیں, صرف دعا پڑھنی ہے. تے دعا پڑھن دی وجہ تو نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے. قربان جاواں 8واں انعام 8ویں حدیث پاک سنیے, نبی علیہ السلام فرماندے نے بندہ کرو فرضی نماز واسطے وضو کر کے آندا وے, من خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبۃ فاجرہ کاجر الحاج. او کرو فرضی نماز دا وضو کر کے مسجد آن والا بندہ ہے, اللہ پاک اس بندے نو مکمل حج دا ثواب دے دیندے نے. تے نواں انعام تو نویں حدیث پاک کی ہے, کرو وضو کرنے والا بندہ ہے نا, نبی پاک علیہ السلام فرماندے نے فاہو زائر اللہ, وہ اللہ دا مہمان بن جاندا وے, اللہ دا مہمان بن جاندا وے. 10واں انعام کی ہے, میرے نبی علیہ السلام فرماندے نے او جیڑا بندہ وضو کردا وے, کرو وضو کیتا وے تے نیت پتہ کی ہے, مسیتے جا کے میں یا دین سکھاں گا یا دین سکھاواں گا, کیے یا دین دی کو گال سکھاں گا یا دین سکھاواں گا. تے نبی علیہ السلام فرماندے نے اس نیت دی وجہ تو اللہ اس بندے نو ایک ہور حج دا ثواب عطا کر دیندے نے. 11واں انعام کی ہے, اے بندے دی محبت لگاؤ مسجد نال ہو گئی ہے, گھر گیا وے اذان سنی مسجد وال بھجیا ہے. نبی پاک علیہ السلام نے فرماندے نے قیامت دا دن ہوئے گا, سورج قریب آ جائے گا, جدو سایہ کوئی نہیں ہوئے گا, اللہ پاک 7 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ دین گے. سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ, او 7 خوش نصیب نے, انہاں دے اندر
ایک خوش نصیب بھی شامل ہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلِّقٌ فِي الْمَسَاجِدِ او جیدہ دل مسجد نہ لگ گیا ہے جیدہ بار بار مسجد ہوندہ ہے زور پڑھ کے گیا وے ایدہ دل لے کہ اثر ٹائم میں مسیطے جانا وے کار بیٹھا وے اذان ہو گئی ہے کہندہ میں جا کے مسجد نماز پڑھنی ہے نبی الاسلام فرما دینے قیامت دا دن ہوئے گا اللہ اس خوش نصیب نو اپنے عرش دا ضائع تا کر دیں گے بارواں انعام کیے اے بندہ نکلے آوے اپنے گھروں نکلے آوے دعا پڑھ داوے بسم اللہ توکلت علی اللہ ویک اللہ تیرے عمل دی قدر کر رہے نے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ دعا پڑھی ہے نا تے اللہ اس بندے نو اپنے حفظ و امان چ رکھ لیندے نے 13واں انعام کیے نبی پاک اسلام فرماندے نے ترمذی اندر حدیث پاک موجود ہے اے بازار دے اندر داخل ہویا تے دعا پڑھ داوے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر میرے مرشد پاک فرمام دینے اللہ اس بندے نو 10 لاکھ نیکیاں دے دیں دینے 10 لاکھ گناہ معاف کر دیں دینے تے اللہ دے 10 لاکھ درجے بلند کر دیں دینے تے 14واں انعام سنیے توجہ کیجئے گا ان بندہ چل دے نا ایک قدم رکھ دے چک دے رکھ دے چک دے تے نبی الاسلام فرمان دینے ایک قدم دے بدلے اللہ انہوں نیکی دین دینے ایک قدم دے بدلے اللہ دا گناہ معاف کر دینے 15واں انعام کیے چلدا چلدا مسجد دروازے دے آیا ہے تے پڑھ دا کہ یہ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ اللہ 10 نیکیاں دے دیتیاں 10 گناہ معاف کر چھڑے 10 درجے بلند کر چھڑے 16واں انعام توجہ نال تے بندہ پڑھدا کہ اللہم افتح لی ابواب رحمتکا اللہ جی میرے واسطے رحمت دے دروازے کھول دیجئے نبی الاسلام فرمان دینے اللہ دے واسطے رحمت دے دروازے کھول دے نے 17واں انعام بندہ مصلی دے آیا ہے اللہ اکبر کہہ کے دعا نماز شروع کر لئیے دعا استفتاح پڑھ داوے صحیح بخاری دی حدیث پاک ہے نبی پاک علیہ السلام فرمان دینے ناجی ربہ اے مسلے تے کھلوتا وے اے ایویں ہی ہے جاویں اپنے رب نہ سرگوشیاں پیا کر دے اپنے رب نہ گلاں کردا وے او ویرو بھراوو دوستو بزرگو او یاراں نو ٹائم دے لیندے ہو بھراواں نو ٹائم دیندے ہو عزیزاں نال گلاں کردے ہو کتے رب نال وی گلاں کریا کرنا رب نال وی کتے گلاں تے کر کے ویکھیا کرنا 19واں انعام ویکھ تیرے واسطے کیے نبی پاک علیہ السلام فرماندے نے بندہ پڑھدا کیے الحمدللہ رب العالمین اللہ جواب دے اندر اللہ ریاکشن دے اندر اللہ ریپلائی کر دینے تے اللہ کہیں دینے حامدانی عبدی اللہ نہ بندہ گلاں کر دے نا اللہ بندے نام کلام ہون دینے اللہ کہیں دینے حامدانی عبدی او فرشتیو تُسی دے کہندے سی اللہ انسانو نہ بنانا پیر ایک خون ریزی کرے گا قتل و غارت کرے گا او ویک مسلتے آئی آکے کہندہ وے الحمدللہ رب العالمین دے بندہ پھر پڑھ دے الرحمن الرحیم آسمان تو ریاکشن دے اندر اللہ ریپلائی کر دینے اللہ کہیں دینے اثنا علی عبدی بندے نے میری سنا بیان کی تھی ہے بندہ پھر پڑھ دے مالک یوم الدین اللہ آسمان تو کہیں دینے مجدانی عبدی بندہ پڑھدا جاندہ وے اس مقام تے پہنچ داوے صحیح مسلم دی حدیث پاک ہے اور ویواں انعام سنیے گا بندہ اس مقام تے پہنچ داوے غیر المغضوب علیہم ولا الضالین ہن آمین بندہ بھی کہیں داوے تے اللہ دے نورانی ملائکہ بھی آمین کہیں دینے صحیح مسلم دی حدیث پاک ہے من وافق تأمینہ تأمین الملائکہ ادھروں بندے نے آمین کہیے ادھروں رب دے فرشتے آمین کہیں دینے تے نبی الاسلام فرمان دینے
جس بندے دی آمین فرشتے دی آمین دے نال رل گئی موافقت کر گئی غفر لہ ما تقدم من ذنبہ اللہ پاک اس بندے دے زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے تے بندہ رکوع کردا ہے سجدہ کردا ہے سلام پھیردا ہے نا السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ نماز پڑھی ہے نا اللہ گناہ بھی معاف کر چھڑے اللہ نیکیاں بھی دے چھڑیاں نے درجے بھی بلند کر چھڑے نے اللہ نے 2 حجاں دا ثواب بھی دے چھڑیا وے اللہ راضی بھی ہو گئے نے تے اللہ نے تینوں اپنیاں جنتاں دا مہمان بھی بنا لیا وے ایک قدر نہیں اللہ تیری قدر کر دینے ایک نماز پڑھی ہے اللہ نے 20 انعام عطا کر چھڑے نے او یار آنا رب والا آیا کر نیک عمل کریا کر اللہ تیرے